دنیا بھر وچ وسدے 25 کروڑ توں ودھ پنجابیاں دے دل دی دھڑکن، بھلیکھا ٹی وی۔ تہاڈا من پسند بھلیکھا ٹی وی، جو بھلیکھا نہیں پاندا، راہ پاندا اے۔ تے اوسے بھلیکھا ٹی وی دے پروگرام گل بات دے نال حاضر تہاڈی سیوا وچ تہاڈا سیوک۔ مینوں اک گل دسو، بلکہ کئی دس دیو، مینوں کوئی اعتراض نہیں، لیکن فی الحال اکو ای دسو کہ ایہہ وی لاگ دا کی مطلب اے؟ ایس لئی کہ اج کل ہر بندہ وی لاگ آکھی جا رہیا، چکی جا رہیا، لے کے نسی جا رہیا۔ سمجھ نہیں آندی کہ وی لاگ ہے کی۔ پتہ کسے نوں وی نہیں کہ وی لاگ ہے کی، سوائے اس خادم دے یا فیر لندن والا خادم حسین ناصر جاندا اے کہ وی لاگ ہوندا کی اے۔ وی توں مراد اے، وکٹری والی وی دی گل نہیں کر رہیا، وی توں مراد اے کہ اوہ والی وی کہ اساں وی، تساں وی۔ سمجھ گئے ہو نا میری گل؟ ایہہ آ گیا وی، اگے آ گیا لاگ۔ لاگ توں مراد اے کہ لوگ، لام واؤ لو، گاما قاف، لوگ۔ بھاویں اک ڈنڈا اڑا دیو تے لوک وی بن جاندا اے۔ دوجے لفظاں دے وچ ایہدا مطلب ایہہ بنیا کہ اسیں لوگ، یعنی وی لوگ، اسیں لوگ۔ ایہہ اج کل دے نیانے کہندے نیں کہ ایہہ وی لاگ جیہڑا ہے، ایہہ کوئی اج کل دی کاڈھ ہے، حالانکہ ایہہ گل غلط ہے۔ ایہہ وی لاگ 1947 توں ٹریا آ رہیا ہے۔ کتھوں؟ 1947 توں۔ ایس لئی کہ وی لوگ، یعنی کہ اساں لوگ 1947 توں بڑے متحرک ہاں۔ اسیں بولی جا رہے ہاں، کھپ پائی جا رہے ہاں، شور پائی جا رہے ہاں تے خاموش وی رہی جا رہے ہاں۔ جدوں کتے کوئی جلسہ ہوندا ہے، سب توں اگے اسیں وی لوگ، یعنی کہ ساڈے تہاڈے رنگے لوگ جیہڑے نیں، سب توں اگے بیٹھے نعرے مار رہے ہوندے نیں، "آوے آوے، جاوے جاوے، آوے آوے، جاوے جاوے۔" کوئی ایں آندا ہے تے کوئی ایں جاندا ہے، پر اسیں نعرے ماردے رہی دا۔ اودوں توں لے کے ہن تائیں جنے وی سیاسی پارٹیاں دے جلسے ہوندے نیں، وی لوگ، یعنی کہ اسیں لوگ اوہناں دے وچ ہوندے ہاں۔ ایس لئی کہ وی لوگ نوں، ساڈے لوکاں نوں اوہ الیکشن توں پہلاں بڑے سرسبز خواب وکھاندے نیں۔ جے رنگ گھٹ ہووے تے ہرا رنگ ہور ڈول کے وکھاندے نیں کہ اسیں ایہہ دعوے کر رہے ہاں، تہانوں اسیں ایں کر دیاں گے، تہانوں اسیں اوئیں کر دیاں گے۔ ایہہ نعرے مارن گے، جیویں سانوں ایں لگدا ہے کہ جیویں ووٹ پاندے جان گے تے کھیسے پیسیاں نال بھر جانے نیں، مکان وی لبھ جانا ہے، گڈی وی لبھ جانی ہے، بڈھی وی لبھ جانی ہے، ہور پتہ نہیں کی کجھ لبھ جانا ہے۔ پر وی لوگ جدوں ورت لئے جاندے نیں، اوہناں کول ووٹ لے لئے جاندے نیں، فیر وی لوگاں نوں کوئی نہیں پچھاندا۔ فیر جدوں وی جاؤ، میاں صاحب اندر قوالیاں کر رہے ہوندے نیں کسے خاتون دے نال، تے اوہناں دا کرندہ آ کے کہندا کہ میاں صاحب اسلام آباد گئے نیں، میاں صاحب لاہور گئے نیں، میاں صاحب نوں ہنے ہنے سدیا اوہنے اتلیاں نے جیہڑا ہے، پتہ نہیں اچکن نل سوا کے گئے نیں۔ او سانوں روٹی چاہیدی ہے مائی باپ، سانوں نوکری چاہیدی ہے، سانوں اچکناں دے نال کی، سانوں کی جیہڑا میاں صاحب نوں اسلام آباد سدیا، میاں صاحب نوں لاہور سدیا، کانے کاچھے سدیا یا گکھڑ سدیا یا چیچوکی ملیاں سدیا، سانوں یار، سانوں متھے لاؤ۔ اسیں وی لوگ ہاں، اسیں سب توں اگے کھڑو کے جلسیاں دے وچ نعرے مارے نیں کہ آوے ہی آوے، جاوے ہی جاوے، آوے ہی آوے، جاوے ہی جاوے۔ تے جدوں آ جاندے نیں، فیر سانوں وی لوکاں نوں اوہ ملن نہیں دیندے۔ یار، دیکھو کڈا ظلم ہے جیہڑا اوہدے چ۔ ایہدا کوئی حل مینوں سمجھ نہیں آئی۔ ایہدا اک حل تے ہے کہ اسیں آپ وی لوگ آپ ہی جلسہ کھڑکا دیا کریے، پر سانوں ووٹ کیہنے دینا؟ کیونکہ جے اسیں آپ ہی کھڑو گئے، سانوں آپ ہی ووٹ لبھ گئے، تے فیر اوہناں دی تے لوڑ نہیں رہنی جیہڑے وڈی وڈی گڈیاں تے گھمدے پھردے نیں۔ ایتھے سسٹم اودوں ہی بدلے گا، ایتھے وی لوگ دی اودوں ہی سنی جائے گی جدوں وی لوگ آپ سیاست دے میدان وچ ہون گے۔ لیکن ہوندا کی ہے، جیہڑی وی سیاسی پارٹی ہے، اوہ وی لوگ نوں استعمال کردی ہے، بھاویں اوہ سجے پکھ دی ہے، بھاویں اوہ کھبے پکھ دی ہے، بھاویں اوہ وچلے پکھ دی ہے، بھاویں اوہ کسے پکھ دی نہیں، یا خالی بھکھ رہی ہے، اوہ وی لوگ دے سر تے آ کے اوہ اسمبلیاں وچ جاندی ہے تے وی لوگ نوں بھل جاندی ہے۔ صرف دو جلسے ایسے نیں جیہڑے وی لاگ نوں کدی نہیں بھلدے۔ عام طور تے کی ہوندا اے، ایدھروں لیڈر صاحب آئے، تقریراں شروع کرتیاں، باں باں، پاں پاں، شاں شاں، ٹاں ٹاں، ایہہ نعرے، ایہہ دعوے، ایہہ پتہ نہیں کی کچھ جیہڑا اوہدے جیہڑا سنہرے خواب وکھائی جا رہے ہوندے نیں۔ تے وی لاگ سب توں اگے بیٹھے خوش ہو رہے ہوندے۔ ایہہ جیہڑی گل کیتی لیڈر نے کہ روٹی، کپڑا، مکان دے گا، ایہہ صرف میرے لئی کیتی اے۔ ایہہ جیہڑا کہہ رہیا عدم مساوات مکا دیاں گا، میں ایہہ کر دیاں گا، میں صحت دیاں سہولتاں دیاں گا، میں فلاں دیاں گا، میں ڈھمکا دیاں گا، صرف میرے لئی اے، وی لاگ واسطے اے۔ تے ہوندا کی اے کہ جیویں جیویں جلسہ بھکھدا اے، کم رڑھدا اے، سب توں پہلوں اک بندہ آندا اے، ایتھوں کنوں پھڑدا، کہندا، "چل اوئے پچھے۔" تے یار ہوری پچھے۔ ایہہ اک جلسے چ نہیں ہویا، ایہہ 47 توں لے کے ہن تک جنے وی جلسے ہوئے نیں، وی لوکاں نال ایہو ای سلوک ہویا کہ وی لوک اگے بیٹھے، آوی آوے، جاوی جاوے، فیر کوئی آندا کنوں پھڑدا تے چل پچھے۔ صرف دو جلسے نہیں مینوں بھلدے کہ جیہدے چ وی لوکاں نوں کدی کسے نے نہیں اٹھایا۔ اک پچھو ہاں، اک جلسہ 1947 دا، جیہدے چ بابا ساڈا، وڈا بابا، کی کہندے او؟ وڈا بابا، پاکستان دا بابا، اوس بابے دا جلسہ کہ جیہدے چ بابے نے سانوں نہیں اٹھن دتا، کیونکہ لوکاں نوں پتہ سی کہ جے اس نوں اگوں اٹھایا تے بابے نے سانوں نہیں پچھے جان دینا۔ اوہنوں کہنا، تیری تھاں پچھے اے، اس دی تھاں ایتھے ای اے جتھے بیٹھا اے۔ تے اک بابا قائد اعظم تے دوسرا بھٹو بادشاہ۔ ایہہ بس دو ای جلسے ایسے رہے نیں جیہدے چ وی لوکاں نوں اگے بیٹھن دا موقع ملیا اے، بھاویں اوہناں دے کھیسے خالی رہے نیں، بھاویں اوہناں دیاں جھولیاں خالی رہیاں نیں، پر یار، سانوں اگوں تاں کسے نے نہیں نا اٹھایا۔ سانوں تے جیہڑے اگوں اٹھا کے پچھے بھیجدے نیں، اور اوہ الیکشناں توں بعد بھیجدے نیں، اسمبلی چ وڑن توں بعد بھیجدے نیں۔ سانوں تے یار اوہ اگوں چک کے کنوں پھڑ کے پچھے بھیجدے نیں۔ تے اسیں وی لوک اگلی واری فیر اوہناں دا اعتبار کر کے اوہناں دے جلسیاں دے وچ آوی آوے، جاوی جاوے۔ ہن سمجھ نہیں آندا کہ اوہناں نے کدوں جانا اے تے اسیں کدوں آنا اے۔ تے گل اودوں ای بننی اے، کہانی اودوں ای فٹ ہونی اے جدوں اسیں آنا اے، اوہناں نے جانا اے۔ فیر سانوں کسے نے نہیں کہنا کہ میاں صاحب گھر کوئی نہیں۔ فیر سانوں کسے نے نہیں کہنا درخواست کل لے کے آئیں۔ فیر سانوں کسے نے نہیں کہنا کہ میاں صاحب لاہور گئے نیں، میاں صاحب اسلام آباد گئے نیں۔ ایس لئی کہ جنتا، جنتا، جنتا اے۔ جے اوہ اپنی آئی تے آ جائے تے اوہ سارا کچھ کر کے وکھا سکدی اے۔ نہیں یقین تے چکو تاریخ، پٹو تاریخ، ویکھو کی کچھ ہویا اے۔ کد تک وی لوکاں نوں پچھاں دھکدے رہو گے؟ کد تک وی لوکاں نوں اوہناں دی جھولیاں خالی ویکھ کے ہسدے رہو گے؟ کد تک وی لوکاں نوں انسان نہیں تسیں ووٹر سمجھو گے؟ اوس ویلے تک جد تک ایہہ وی لوک چنگی طرح نہیں جاگ پیندے۔ اجے تے ایویں اسلوٹے اکھاں ملن ڈئے نیں جیہڑا، جس دن اکھاں کھول کے اٹھ کے آ گئے، فیر نہ تہاڈے جلسے بھرنے نیں، فیر نہ تہاڈیاں صندوقڑیاں بھرنیاں نیں، فیر ڈھڈ بھرنا اے وی لوکاں دا۔ بتھیری بھکھ کٹ لئی یار، 1947 توں لے کے ہن تائیں۔ کوئی یار سانوں وی روٹی دا آسرا کرن دیو۔ کی ہر ویلے چھابا پھڑاؤ کہ جاؤ داتا صاحب اپنی کھاؤ، ساڈے لئی لے آؤ یار، کوئی خدا دا خوف کرو۔ اسیں وی لوک آں۔ کون آں؟ وی تے لوک۔ گل نکی جیہی۔ یار فاروقا، کی بنے گا اس دنیا دا؟ مینوں تے کوئی سمجھ نہیں، تہانوں ہے جے سمجھو تے سمجھاؤ، کہانی بنے لاؤ۔ گل نکی جیہی۔ یار فاروقا، کی بنے گا اس دنیا دا؟ گل نکی جیہی۔